أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي من همزه ونفخه ونفثه أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه الكريم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام سید الانبیاء امام الہدا امام اعظم قائد اعظم مرشد اعظم رہبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات واسطے سامعین و حضرات 29 اکتوبر 2021 دا خطبہ جمعۃ المبارک جس دے اندر اللہ دی توفیق دے نال جو بات میں تو صحاباب دے گوش گزار کرنا چاہنا وہ ہے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے وجود اطہر دیاں برکات اللہ احکم الحاکمین نے آپ علیہ السلام بڑے ہی کمالات اور اوصاف دے نال اس کائنات دے اندر مبعوث فرمایا ہے۔ کائنات دے اندر جہالت ہی جہالت سی، ہر طرف ظلم دیاں گھٹاواں اور بددیانتی زیادتی ظلم قتل و غارت راہزنی ڈاکے شراب دے جام عام کائنات دے اندر عروج پذیر سن۔ آپ علیہ السلام رب العالمین نے بے شمار کمالات اور اوصاف عطا فرما کے امت دے اتے احسان فرمایا ہے۔ انسانیت دی خیر خائی اللہ پاک نو مطلوب سی۔ اللہ یہ چاہتے سن کہ میرے بندے میرے قریب آ جان، میرے بندے میرے پیارے بن جان، اپنے دلاں اندر میں رب دی محبت پیدا کر کے میرے کولوں میری رضا رحمت دا سرٹیفکیٹ لے کے میری جنت دے حقدار بن جان۔ آپ علیہ السلام اللہ احکم الحاکمین نے
اعلیٰ اخلاق عطا فرمایا، کردار بہت عمدہ تے اعلیٰ عطا فرمایا۔ آپ علیہ الصلاۃ والسلام نو حسن و جمال بہت عمدہ اور اعلیٰ عطا فرمایا۔ آپ دی چال بہت عمدہ اور اعلیٰ بنائی۔ آپ دے جسم دے ہر پہلو نو اللہ احکم الحاکمین نے افضل اور اعلیٰ بنایا، تاکہ لوگ میرے محبوب دیاں اداواں نو ویکھ کے کلمہ پڑھ لین، کوئی پیغمبر دے اخلاق نو ویکھ کے کلمہ پڑھ لے، کوئی فرد و بشر آپ علیہ الصلاۃ والسلام دی چال اور ڈھال نو ویکھ کے کلمہ پڑھ کے رب دا پیارا بن جائے۔ آپ علیہ الصلاۃ والسلام دے حسن و جمال نو ویکھ کے لوگ کلمہ پڑھ لین۔ یہ سارے اوصاف، ساریاں صفتاں، سارے کمالات رب العالمین نے آپ علیہ الصلاۃ والسلام دے اندر جمع فرما کے آپ علیہ الصلاۃ والسلام نو مجسمہ برکات بنا کے میرے اور تواڈے واسطے رہبر و رہنما بنایا، میرے اور تواڈے واسطے جنت دا ذریعہ بنایا۔ اللہ اکبر اللہ، رب العالمین نے یہ سارا کائنات دا نظام چلایا، اور کائنات دے اندر انسانیت نو رب العالمین نے عزت عطا فرمائیاں۔ قرآن آندا ہے، اللہ فرماندے نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اسی انسان نو بنی آدم نو بڑیاں عظمتاں والا بنایا ہے، عزت احترام والا بنایا ہے۔ اے انسان اپنا اصل مقصد بھول چکے سن، راہ راستوں بھٹک چکے سن، اے راہ ہدایت تو دور ہو چکے سن۔ رب العالمین نے بڑی جہالت دے اندر انسان نو کھوئے ہوئے نو ویکھ کے اپنے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو نبوت اور ختم نبوت عطا فرما کے کائنات دے اندر رہبر بنا کے، رہنما بنا کے، مقتدا تے پیشوا بنا کے، خیر خواہ بنا کے کائنات اندر مبعوث فرما دیتا۔ نال اعلان فرمایا، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اے ساڈے سونے پیارے لاڈلے، اے میرے محبوب پیغمبر سونیا، میں تیرے رب نے هو الذی، اس ذات نے ارسل رسولہ، تانوں اپنا ایلچی، تانوں اپنا نمائندہ رسول بنا کے اس کائنات اندر مبعوث فرما دیتا ہے، لیظہرہ علی الدین کلہ، تاکہ اسی اپنے دین نو مکمل کریے۔ پورے دا پورا دین جیڑا ہے اسی اس کائنات اندر غالب کر دئیے، لوگاں دے دلاں دے اندر اس دین نو اتار دئیے، شریعت لوگاں دے سراں دا تاج بن جائے، گلیاں دا ہار بن جائے، دل دماغ دا چین تے قرار بن جائے۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ۔
اس واسطے اس دین نو غالب کرن واسطے اس دین نو اکمل تے مکمل کرن واسطے رب العالمین نے محبوب کائنات علیہ السلام نو خاتم النبیین بنا کے مبعوث فرما دیتا ہے نال اعلان فرمایا سونیا وکفا باللہ شہیدا اسی تیرے اس ختم نبوت اور تیری شریعت تیرا رب کافی بھی ہے تیرا رب شاہد بھی ہے رب العالمین نے اس واسطے بات فرمائی ہے تاکہ قیامت والے دن کوئی بندہ عذر نہ پیش کر سکے میرے تک دین اسلام نہ پہنچیا میرے تک کوئی کمال نہ پہنچیا میں کسی نبی دا کوئی معجزہ نہ ویکھیا وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا اللہ نے خود اپنے آپ نو شاہد بنایا ہے گواہ بنا لے آئے اللہ اکبر اللہ پاک پیغمبر دے اوصاف دے اندروں ایک میرے نبی دی صفت آپ مجسمہ رحمت بن کے آئے مجسمہ برکات بن کے آئے اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اے یہودیاں دے بہت بڑے عالم تورات دے حافظ اللہ اکبر اللہ بڑے چوٹی دے یہودیاں دے عالم رہنما گنے جان دے سن حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ فرمان دینے ایک دن میں باہر مکے دے کسے چراہے دے نزدیک رستے دے نزدیک بکریاں چرا رہے آساں اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر نال نے آپ جا رہے نے آپ علیہ السلام نے مینوں ویکھیا بکریاں دا ریوڑ ویکھیا فرمایا یار عبداللہ انج کرنا سانو انہاں بکریاں دا دودھی پلا چھڈ حضرت عبداللہ فرماندے نے میں انکار کر دیتا میں کو جواب دیتا کہ جناب اے بکریاں دا میں مالک نہیں بکریاں تے فلان عقبہ بن ابی معیط دیاں نے او فلان فلان کافر جیڑا مکے دا بندہ ہے او دیاں بکریاں مزدوری اندر میں چرا رہا اللہ دے نبی نو جواب دے دیتا میں انہاں بکریاں دے دودھ چو کے تانوں پلاواں گا امانت اندر خیانت ہوئے گی میں کم نہیں کر سکدا آپ فرماندے نے اے عبداللہ ابن سلام یار انج کرنا تو اپنے مالک دیاں دودھ دین والیاں بکریاں دے اندر خیانت نہ کر انج کر کوئی پٹھوری کوئی لیلی چھوٹی جئی بکری جیڑی گبن بھی نہیں ہوئی جندہ دودھ بھی نہیں چویا جاندہ سانو او لیلی بکری دے دے اسی او دائی دودھ چو لینے آن حضرت عبداللہ بن سلام فرماندے نے میں ایک لیلی بکری سونے دے سامنے پیش کر دیتی آپ علیہ السلام مارو ایک ایک انہاں دے منہ تے جڑی بکواس کر رہے ہیں آپ علیہ السلام نے انج کر کے اس لیلی چھوٹی جئی بکری نو اپنے برکت والے ہاتھ مبارک لگائے نبوت والے ہاتھ اس بکری دے حوانے دے نال لگائے نالا فرماندے نے بسم اللہ اللہ دے نام تے بکری اپنے دودھ نو اولیر دے اللہ اکبر اللہ آقا نے ہاتھ لایا اے بکری دودھ ہو
گئی ہے۔ اللہ دے نبی نے دودھ واسطے برتن تلاش کیتا، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ انج پیالے ٹیپ دا ڈونگا جہا پتھر لے کے آئے، اس پتھر دے اندر دودھ چویا، آقا نے بھی نوش فرمایا، حضرت ابو بکر نے بھی پیتا، حضرت عبداللہ بن سلام نے بھی دودھ پیتا، تے میرے آقا نے دودھ پین تو بعد اس بکری نو حکم دیتا کہ اپنی جگہ تے اپنا حوانہ لے جان، انہاں تھانا نو اشارہ فرمایا اپنی جگہ تے سکڑ جاؤ۔ آپ علیہ السلام دا معجزہ آپ دے ہتھاں دی برکتے اے بکری جیڑی اجے دودھ دین دے قابل بھی نہیں ہوئی، اللہ رب رحمان نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھاں دے اندر برکت پیدا فرما دیتی ہے، تاکہ اے یہود و نصارہ مکے دے مشرکین کافر لوگ میرے نبی دے ہاتھاں دی برکت وے کے کلمہ پڑھن تے مسلمان ہو جان۔ حضرت عبداللہ بن سلام فرماندے نے میں آپ دے ہاتھاں دی برکت نو نوٹ کیتا ہے، اکھیاں نال مشاہدہ کیتا ہے، تے میں کلمہ پڑھ کے سونے نبی دا غلام بن گیا۔ والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اے میرے پیغمبر دے ہتھاں دی برکت، اللہ اکبر اللہ، اے تے بکری لے لی، چھوٹی جی بکری، صحت والی، تندرستی والی، سلامتی والی، اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر نے ایک ایسی لاغر تے کمزور بکری جیڑی چلن تو بھی آگر تے لاچار سی، میرے آقا نے ہجرت دے سفر دے اندر معبد دے خیمے تے جا کے دودھ کھان پین واسطے کوئی چیز طلب کی تھی، کچھ بھی نہ ملیا، تے آپ فرماندے نے ابو بکر اس ماں نو کہو کہ اے جیڑی چھوٹی دی بکری تیرے اس چونپڑی دے اندر کھلیے، اے بکری دا دودھ نہ چو لئیے، تے معبداں دیاں نے میں صدقے تے قربان جاوان، میرے مہمان آن والے بڑے حسین و جمیل چاند دی طرح چمک دے چہرے نے، انہاں دیاں گلاں دے اندر مینوں حیرت ہو رہی ہے، میں دسیا اے بکری بیمارے لاگر تے کمزور ہو چکی ہے، بیماری دی وجہ تو اے دیاں ہڈیاں دے اندر گودا ختم ہو چکے ہیں، ہڈیاں دی میخ ختم ہو گئی ہے، اے دا گوشت سوک گیا ہے، اے چلن پھرن دے قابل نہیں، انہیں دودھ کی دینا ہے۔ میرے آقا فرماندے نے اے معبد اما جان تسی چون دیاں اجازتاں دے دیو تے دودھ اللہ دے حکم دے نال اسی آپ چولوان گے۔ اس معبد نو پاک پیغمبر علیہ السلام نے جدوں دوسری مرتبہ آکھے آن دیئے جی چولو اگر توانو دودھ مل جائے مینوں کوئی اعتراض نہیں۔ آپ علیہ السلام نے اپنے نبوت والے ہاتھ انج کر کے کمزور تے لاگر بکری دے ایک کمر دے اوپر لگایا، آپ نے بسم اللہ پڑھ کے ہاتھ پھیرے ہیں، اے دے حوانے نو ہاتھ لگایا ہے، اے بکری اے دیاں بیماریاں بھی ختم ہو گئیاں، اے دیاں لاچاریاں ختم ہو گئیاں۔ اس بکری دے حوانے اندر رب العالمین دی قدرت دے نال میرے پاک پیغمبر دے یدین پاک آپ دے ہاتھ مبارک دی برکت دے نال
دودھ دراؤندا ہے۔ آپ علیہ السلام نے دودھ نو چون دے واسطے برتن طلب کیتا ہے، اس گھر دے برتن پر جاندے نے۔ اللہ اکبر اللہ، اے اللہ رب رحمان نے میرے پاک پیغمبر دے ہاتھاں دے اندر اتنی برکت رکھی ہے۔ میرے آقا نے دودھ پیتا ہے، ابو بکر نو پلایا ہے، اسماعیل نو بھی دودھ پی لیا ہے۔ اسماعیل نو بھی میرے آقا نے فرمایا اماں جان دودھ پی لو، نوش فرما لو۔ جتنے برتن سن سارے برتن پر گئے نے۔ اللہ اکبر اللہ، کیوں نہ پر دے میرے پاک پیغمبر علیہ السلام دے کمالات نے۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ آپ دا اے موجزہ ویکھ کے معبد اور اے دا گھر والا کلمہ پڑھیا مسلمان ہو گئے۔ میرے رب دا اعلان سچا ہو رہا ہے، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اے دودھ جڑا میرے آقا علیہ السلام نے پاک پیغمبر علیہ السلام نے دودھ چویا تے اے بکری جیڑی ہے پھر موجزے دے طور تے رب العالمین نے اینو 18 سال اس تو بعد جیڑی زندگی دیتی، اس پوری زندگی دے اندر کدے بھی اے دا دودھ اے دے حوانے دے اندروں مکیا ہی نہیں۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دے ہتھاں دی برکت ہے، آپ نے ہاتھ لگائے، رب العالمین نے اپنی قدرت وکھائی اور برکت میرے پاک پیغمبر علیہ السلام دے یدین مبارک دیے۔ آندے نے اتنا دودھ ہویا جٹ فضلوں، اتنا دودھ ہویا جٹ فضلوں، تے خاطر نبی پیارے جتنے برتن حاضر ہے سن چوکر پر لے سارے، تے پی کر دودھ حبیب ربانے اتھوں ہو گئے راہی، کر مسکینہ برکت بریام تے ہو گئی بے پرواہی، تے چھوڑ گئے سب تنگی فاقے او برکت شاہ ابرار، تے سارا ٹبر دودھ پیا پیوے گزرے سال 18۔ اے میرے پاک پیغمبر دے وجود مبارک دیاں برکتان، آپ دے ہاتھ مبارک دیاں برکتان، اللہ اکبر اللہ، اے ہاتھ دیاں برکتان دا مشاہدہ موجزہ ویکھے ہے معبد اور دے کر والے نے میرے نبی دا کلمہ پڑھے ہے، مسلمان ہو گئے نے۔ اللہ اکبر اللہ، اے پیر و مرشد نے، امام نے کائنات نے، لوگوں اس واسطے میں دعوت دینا ایسے سونے پیر نو کائنات دے ذرے ذرے نے اپنا نبی منے ہیں۔ اوہ لوگوں کی ہو گیا ہے کیوں میرے پیغمبر علیہ السلام دی
امت سونے نبی تو دور ہو کے چلی گئی ہے، جہالت دے اندر چلی گئی ہے۔ اللہ اکبر اللہ، میرے رب نے اپنے پیارے محبوب پیغمبر نو اتنا مقام عطا فرمایا، اتنا شان عطا فرمایا ہے۔ رب ارض و سما دی قسم نے کائنات دے اندر اتنا مقام اللہ نے کسے نبی نو نہیں عطا فرمایا، بلکہ میری محبت ہے، میرا دعوی ہے، میرا اعلان ہے، میرا نظریہ ہے، اس کائنات دے اندر اللہ دے جتنے بھی پیارے برگزیدہ بندے آئے نے، اولیاء صالحین، صحابہ کرام اور انبیاء علیہم السلام دی جماعت، 1.25 لاکھ نبی اس کائنات دے اندر کم و پیش رب العالمین نے انسانیت دی رہبری اور رہنمائی دے واسطے اپنے اپنے وقت دے اندر انہاں نو نبوت، حکمت، کتاباں اور شریعتاں دے کے مبعوث فرمایا ہے۔ اس کائنات دے اندر سارے نبیاں دے اوصاف اور سارے نبیاں دے کمالات، سارے نبیاں دیاں شاناں نو جمع کر لیا جائے تے میرے پاک پیغمبر دی شان، مرتبہ تے مقام پھر بھی انہاں تو بڑھ کے افضل تے اعلی ہے۔ اللہ اکبر اللہ، کیونکہ رب العالمین نے اعلان فرما دیتا ہے، اللہ فرماتے نے تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ، سی بعض نبیاں نو بعض تے فضیلتاں عطا کیتیاں، انہاں دے وچوں ایسے بھی نبی نے جنہاں دے نال اللہ رب العالمین نے ڈائریکٹ بات کیتی ہے، اللہ ہم کلام ہوئے نے، نبیاں نو اللہ نے مقام دیتا ہے۔ میرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں، اللہ احکم الحاکمین نے انداز بدل کے اعلان فرمایا، ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، سونیا تیرے تے ساڈا فیصلہ، تیرے تے ساڈا کرم نہیں جدا ہے، اسی تانوں جہان دے نالوں انولیاں شاناں عطا فرمائیاں نے۔ میرے پاک پیغمبر دے ہاتھ دیاں برکتاں دا میں تذکرہ کر رہا سا۔ حضرت سالم طبقات ابن سعد اندر اے روایت موجود ہے، آپ علیہ السلام دے 2 صحابی نے حضرت سالم رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میرے سامنے پیغمبر علیہ السلام نے 2 اپنے ساتھیاں نو بلایا، ایک سفر تے روانہ کیتا ہے۔ اے بندے آندے نے، سونیاں اسی غریب ہاں، اسی کمزور ہاں، مالی حالت بڑی کمزور ہے، آقا جی زیادہ راہ کوئی نہیں، راہ دے اندر جاواں گے، رستے دے اندر کھان واسطے ساز و سامان نہیں موجود نہیں، آقا بھوک لگ جائے گی تے کی کران گے؟ میرے آقا فرماندے نے جاؤ نا ایک مشکیزہ لے کے آؤ، اے 2 بندے جڑے نے انہاں نے مشکیزہ لے آندا ہے، میرے آقا فرماندے نے اس مشکیزے نو پانی دے نال بھر لو، پانی نال بھر کے مشکیزہ میرے آقا دے سامنے لے آ کے رکھیا گیا۔ آقا علیہ السلام نے نبوت والے ہاتھاں دے نال اس مشکیزے دا منہ بن دیتا ہے، اے دے اتے ایک کپڑا لگا کے اے دا اوپر کیپ ٹھکن رکھ کے تے نال کپڑے دے نال میرے آقا نے گرا لگا دیتی ہے۔ آقا فرماندے نے اپنے کندھے تے اٹھا لو، اے مشکیزہ پانی والا جیڑا ہے اینو لے جاؤ فلاں فلاں مقام تے جا کے تسی اے مشکیزہ کھول لینا ہے، اوتھے جاؤ گے اللہ پاک تانوں عمدہ تے بہترین رزق عطا فرمان گے۔ اللہ اکبر اللہ، اے بندے صحابی رسول نے چلے گئے جس مقام دی میرے آقا نے نشاندہی فرمائی، اوتھے جا کے انہاں نے
अपना मस्कीदा उतारिया ऐटोमैटिक इस मस्कीदे दा मुंह खुल गया एदा ढक्कन उठा के साइड ते करके देखिए एदे अंदर ताज़ा बकरियां दा दुध मौजूद है और दुध दे अंदर मक्खन दे पेड़े मौजूद ने अल्लाह अकबर अल्लाह ए शान मेरे पैगंबर दी मेरे आका ने हाथ दे नाल गिरा लगाई हथां दी बरकत दे नाल रब्बुल आलमीन ने मौजज़ा अता फरमाया अल्लाह ने कुदरतां दे नाल मेरे महबूब दी इज्जत ते लाज दे वास्ते मेरे आका दे शान ते मुकाम नू कायनात अंदर मनवान वास्ते इस पानी दे मस्कीदे नू दुध वाला भरिया मस्कीदा बना देता है हो वल्लज़ी अरसला रसूलहू बिल हुदा व दीनिल हक़्क़ि लियुज़हिरहू अला दीन कुल्लिही व कफ़ा बिल्लाहि शहीदा। ए सहाबा ने मस्कीदे दे अंदरों रज के दुध पीता और नाल मक्खन दे पेड़े खादे सुबहान अल्लाह। और यारो ऐसे पीर नू छड़ के ऐसे सोने महबूब नू मुर्शद नू छड़ के लोग घर घर जाके मिन्नतां तरले करदे फिरदे ने हथों पैसे भी देंदे ने ते नाल जनाब बैहत करदे ने बकरे भी चढ़ावे लैके जांदे ने अल्लाह अकबर अल्लाह। ते फिर इत्थे ही बस नहीं अल्लाह अल्लाह कैसी अल्लाह रब रहमान ने सानू अजमत और शान अता फरमाई कैसा रब्बुल आलमीन ने सानू पीर अता फरमाया। और यारो असी बिन मुर्शदे नहीं असी बिन पीरे नहीं साडा पीर ओए जेड़ा पूरे जहान दा पीर है जेड़ा शीमा दा वीर है रब दा हबीब है ओदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप अलैहिस्सलातु वसलाम नू असी मुर्शद फड़िया असी रहबर फड़िया असी पीर मन्निया। आओ फिर मुहब्बत दियां बातां करिए ये ते कायनात दे अंदर आम सियाने लोकां दी गल है ना कि असी कायनात विच रहना ते हर बंदा अपने अपने कौल अपने अपनियां जनाब ये हकावतां दसदा ते सियाने लोगां दियां गल्लां सुनियां सियाने लोगां दे कौल सुने आंदे ने एक आमदनावां दी गल ओ एक आमदनावां दी गल जे पै सुन सुन राजी हुन्ने सारे कहंदे पानी पिए पुन के ते मुर्शद फड़िए चुन चुन के। क्यों भाई इस तरह ही है ना पानी पिए पुन के ते मुर्शद फड़िए चुन चुन के असा मुर्शद फड़िया चुन के साडा उस ते होना गुजारा जे ओ एक जग विच मुर्शद कामिल सोना नबी मुहम्मद प्यारा जे जेड़ा लाड़े उस दे लग जावे ओनू मिलना अजब नजारा जे वो एक जग विच मुर्शद कामिल सोना नबी मुहम्मद प्यारा जे वो सानू मुर्शद मिले लोको कामिल सानू मुर्शद मिले लोको कामिल साडा छोटियां नाल ते जोड़ नहीं वो सानू मुर्शद मिले लोको कामिल सानू होर किसे दी लोड़ नहीं। लोकी मुर्शद फड़ दे छोटे साडा छोटियां नाल ते जोड़ नहीं। ऐ जी मैं फलां पीर नू अपना रहबर मान लिया ओ जी मैं ओदी बैत तोड़ के ते फलां जेड़ा ओदे बहुत ज्यादा मुरीद ने मैं ओदी बैत कर लईए अज ओदी भी बैत तोड़ दी है आए रोज बैत टुट दी है रब अर्ज़ो समा दी कसम ने
جدوں تو اس کائنات دے اندر ہوش سنبھالیے سونے محبوب دا کلمہ پڑھیا ہے اللہ دے فضل و کرم دے نال اس دل دے اندر کسے ہور دی محبت آئی نہیں میرے اس آنکھ دے اندر کسے ہور دی محبت سمائی نہیں آقا نو جدوں تو قرآن و حدیث دے اندر مرشد تے رہبر و رہنما منے ہیں دل اندر محبت اور دماغ دے اندر او دی ہی شان تے عزت اینا چھوٹے پیران تے ساڈا گزارا نہیں ساڈا او اینا پیران تے گزارا نہیں میں تے اعلان کر رہا ساڈا گزارا اس پیر محمد تے جدے بارے اہل دل کہہ رہے ہیں وہ لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں ساڈا جوڑ نبی پاک نالے ساڈا جوڑ نبی پاک نالے بس اس تے ہونا گزارا جے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے کہو صلی اللہ علیہ وسلم گوں جانی چاہیے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے جیڑا لاڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے او لوکو عیسیٰ موسیٰ تائیں او لوکو عیسیٰ موسیٰ تائیں سونا یوسف پیارا آئے پر نبی محمد ورگا نہ کوئی ہویا تے نہ ہونا آئے کوئی لب کے لے آؤ سجنوں کوئی لب کے لے آؤ سجنوں جیڑا او دے مرتبیوں پارا جین ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے جیڑا لاڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے کیڑا مرشد لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ مومنہ دے احسان کیتا ہے رب العالمین نے مومنہ تے احسان کیتا ہے اور اس احسان نو جتلایا ہے کہ میں تواڈے اندر اپنا سونا محبوب نبوت دے کے محبوس فرمایا ہے اور کتاب و حکمت عطا فرما کے ایسا دلان دا حکیم توانو عطا فرمایا ہے اللہ اکبر اللہ بڑے بڑے طبیب ویکھے بڑے بڑے حکیم ویکھے علاج معالج کرنے والے ہر کوئی اپنے اپنے طریقے علاج کردہ ہے تے میرے محبوب ایسے حکیم الامت بن کے آئے نے میرے آقا دے کول بھی مریض آن دے رہے ایک آن والا میرے نبی دے کول مریض آیا ہے اے دا نام رافع بن خدیج رضی اللہ تعالی عنہ ہوئے مسند احمد دے اندر اور طبقات ابن سعد دے اندر اے روایت موجود ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کر حضرت رافع ابن خدیج رضی اللہ تعالی عنہ بطور مہمان آئے نے کچھ مہمان ہوندے نے بے تکلفے انہاں دا انداز محبت انوکھا ہویا کردے تے جڑے روز آن جہن والے مہمان ہوندے نے نا وہ بھی بے تکلفے ہو جاندے نے تے رافع بن خدیج رضی اللہ تعالی عنہ فرماندے نے
میں ایک دن سونے نبی دے گھر اندر بطور مہمان گیا آقا دے گھر دے اندر ہانڈیا پک دی پی ہانڈیا پک رہی ہے چولہے تے ہانڈی رکھی ہوئی ہے اے دے اندر بکرے دا گوشت پکایا جا رہا ہے میرے کولوں ریا نہ گیا صحابی رسول اللہ دے نبی دے صحابی حضرت رافع فرماندے نے میں جا کے نام خوشبوواں بڑیاں آ رہیاں سن عمدہ تے بہترین سالن بن رہا سی نا میں ہنڈیا دے اوپروں اے دا ٹکن اٹھایا اینوں پیچھے کیتا ایک بوٹی کڈ کے میں کھا لئی اے بوٹی میرے پیٹ دے اندر جان دی دیر سی تے میرے پیٹ دے اندر درد شروع ہو گیا اللہ اکبر اللہ ایک دن گزریا 2 دن 4 دن پورا سال اس بوٹی دی وجہ تو صحابی دے پیٹ دے اندر درد ہی ہوندا رہیا ہے پیٹ خراب ہو گیا دوبارہ آقا دے کول آیا آگے آندہ سونیا اے معاملہ بنے آقا جی میں فلاں وقت اپنے گھر دے اندر سونے محبوب دے دوارے تے آکے ایک بوٹی کھا لی سی او دے نال میرا پیٹ خراب ہو گیا ہے پیٹ دا درد ہی نہیں جا رہا آپ فرماندے نے اوے سونیا آنا میرے قریب آ اپنا بیمار پیٹ لے کے آ میرے محبوب نے انج کر کے بسم اللہ پڑھیے تے نبوت والا ہاتھ او ہاتھ جندیاں قسماں رب نے قرآن اندر اٹھائیاں جنوں میرے نبی دے ہاتھ نو رب نے مار میتا ادھر میتا دا ہاتھ آکے ہے آقا علیہ السلام نے اے نبوت والے ہاتھ نو انج پیٹ تے پھیرے ہے اوپروں گردن نو نیچے دبایا اے بوٹی اند کر کے چھلانگ لگا کے رافع بن خدیج رضی اللہ تعالی عنہ دے پیٹ اندروں باہر آ گئی سبز رنگ دی بوٹی ہے میرے آقا فرماندے نے اوے میرے پروانے آن اس بوٹی تے 7 بدبخت بندیاں دی نظر لگی ہے 7 بندیاں نے اینوں اپنیاں بریاں نظراں دے نال دیکھے ہے اوے اللہ دا واسطہ جے کسے دا کھانا ویکھو نظرہ نیچیاں کریا کرو ماشاءاللہ پڑھ کے اینو دعا دیا کرو اللہ اے دے کھانے دے اندر برکتاں فرمائے تے کئی ایسے اے نظر وٹون دے نے اینا دیاں نظرہ پتھر پاڑ کے رکھ دیں دیاں نے میرے آقا فرمان دے نے ایسے نظر وٹوان دے کولوں بچنا چاہی دائے ایسے نظر والیاں دے کولوں اپنے آپنوں بچا لو اس واسطے اینا نظر والے نظر وٹواں بڑیاں نظراں والیاں دیاں نظراں انسان نو قبر دے اندر پہنچا دیں دیاں نے تے جانور نو ہانڈی اندر پہنچا دیں دیاں نے بچانا ہے اپنے آپ نو نظر تو اللہ اکبر اللہ اس واسطے آپ علیہ السلام دے سامنے بچیاں نو لے آندہ جاندہ جنہاں نو نظر لگی ہوندی سی تے آپ علیہ السلام پڑھ دے اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامت ومن کل عین لامہ آپ اے دعا پڑھ کے پھوک مار دیں دے اللہ نظر بد تو بچیانو شفاواں عطا کر دیں دے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر دا صحابی آندہ ہے اس تو بعد پوری زندگی میرا کدے پیٹ خراب ہی نہیں ہویا میرے نبی دے ہاتھ دیاں برکتاں موجزہ وخایا پیغمبر دا اللہ احکم الحاکمین نے کائنات نو تاکہ میرے نبی دے او صاف من کے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو کے اپنے رب دے پیارے تے برگزیدہ بندے بن جان اللہ دے قریب آ کے اللہ اور اللہ دے رسول دی اتباع فرما برداری کر کے اے لوگ اللہ دی جنت دے مہمان بن جان آوازاں دیئے ہو والذی ارسل رسولہ بالہدیٰ
ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اے میرے پیغمبر دا معجزہ میرے رب دے اعلان نو اللہ احکم الحاکمین نے اپنے پیارے محبوب دے وصافات اور کمالات دے ذریعے کائنات دے اندر اپنی شریعت نو دین اسلام نو پورا کرنا ہے۔ اللہ اکبر اللہ۔ آقا علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنے نبی دا کیڑا کیڑا معجزہ بیان کراں، کیڑے کیڑے کمال اپنے محبوب دے بیان کراں۔ اللہ اکبر اللہ۔ رب العالمین نے ساڈے پیر و مرشد نو بے بہا ہزاراں دی تعداد اندر معجزے کمالات عطا فرمائے۔ اور لوگوں اس واسطے اسی آنے ہاں سونے نبی دے ول آؤ، ادھر ادھر کدھر بھی نہ جاؤ۔ اس کائنات دے اندر امام الانبیاء، امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، رہبر اعظم اگر کوئی صدام دا حقدار ہے تے او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو ہریرہ فرماندے نے ایک سفر تے میں آقا علیہ السلام دے نال جا رہے آسان، آپ نے مینوں اپنا کھان پین والا سامان جیڑا پورے صحابہ دا جیڑا ناشتے والا لنچ والا بکسے اے مینوں پکڑایا ہوئے ہے۔ اللہ اکبر اللہ۔ آقا فرماندے نے ابو ہریرہ دس نہ یار دوپہر دا ٹائم ہو گیا ہے، کوئی کھان واسطے چیز بچی ہے کہ نہیں؟ حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا چند کھجوراں نے، چند کھجوراں میرے تھیلے دے اندر موجود نے۔ آپ فرماندے نے ابو ہریرہ لے کے آنا، میرے نبی نو پکڑا دیتیاں گئیاں، تھیلا کھجوراں والا ہے، اینو میرے آقا نے انج کر کے کھولے ہے تے اللہ دا نام لے کے تھیلے دے اندر اپنا نبوت والا ہاتھ داخل کر دیتا ہے، وہ تو اینو بن دیتا۔ آقا فرماندے نے ابو بکر یار اے لے اے اپنا تھیلا، اے اپنا توشہ دان لے لے۔ اے جننے بھی مسافر نے انہاں دے اگے انج کر کے دسترخوان سفرہ بچھا کے تے اے دے وچ ہاتھ پا پا کے کھجوراں کڑدا جا، سارے انو کھلا دے۔ اوے ابو ہریرہ ایک میری بات یاد رکھ لی، ایک میری گل میری نصیحت پلے بن لے، اے توشہ جیڑا تیرے کول کھجوراں والا تھیلا ہے نا، اے دے اندر کدے نظر مار کے نہ ویکھی اپنی زندگی دے اندر۔ اگر تو اے دے اندر نظر نہ ماری کھجوراں کڑ کڑ کے کھاندا رہے، صدقہ خیرات کردا رہے، اے کھجوراں تینوں مرن تک آخری دم تک کفایت کرن گیاں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میرے ساتھیاں سارے کھجوراں کھا لیاں، میں اسی طرح آقا دی وصیت دے مطابق اے دا منہ بن دیتا ہے۔ آقا دنیا تو چلے گئے، اس تو بعد حضرت ابو بکر دا دور آیا، میں کھجوراں کھاندا بھی رہا، صدقہ خیرات بھی کردا رہا، رشتہ داراں تے اندر تقسیم بھی کردا رہا۔ عمر ابن خطاب دا دور آیا، پھر بھی اسی طرح ہی میں اس ساریاں کھجوراں جیڑیاں نے انہاں نو تقسیم کردا رہا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے پھر ایک دن ایسا آیا اے میرا جیڑا کھجوراں والا تھیلا، اے تو شادان جی دے اندر سونے نبی نے اپنی نبوت والے ہاتھ لگا کے برکت دیاں دعاواں کی دیاں سی، اے گم ہو گیا۔ آندے نے کائنات دی زندگی دے اندر مینوں تین بہت بڑے صدمے آئے نے، تین موقع ایسے میرے تے آئے نے جنہ دا صدمہ میرے کو برداشت نہیں کیتا گیا۔ سب تو پہلا صدمہ میرے پاک پیغمبر جناب
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات جس دن اس کائنات تو میرے آقا گئے نے او میرے تے بہت بڑا صدمہ آیا ہے. دوسرا میرا صدمہ جیڑا ہے او حضرت عثمان دی شہادت میں ویکھیے, مظلومانہ شہادت عثمان دی. او شہادت ویکھ کے عثمان دے جنازے تے پابندیاں ویکھ کے تے مینوں جیڑا صدمہ پہنچے ہے او پوری زندگی اندر میں برداشت کر کے تے بھول نہیں سکیا. تیسرا جیڑا صدمہ ہے حضرت ابو ہریرہ فرماندے نے, تیسرا صدمہ آندے نے جس دن اے میرا بورا میرا تھیلا کھجوراں والا جیڑا آقا نے مینوں دتا سی نا توفاتن, او جس دن گم ہویا ہے او بھی صدمہ میرے برداشت تو بھی زیادہ ہے. 3 صدمے ایسے آئے نے, اللہ اکبر اللہ. اے میرے آقا دے ہتھاں دی برکت ہے, میرے پاک پیغمبر دے ایک ایک انگ دی میرے آقا دے وجود دیاں برکتاں. او جان دے ہو نا میرے محبوب اے تے میرے آقا دے نبوت والے دن نبوت والی زندگی دا معاملہ ہے. میرے آقا تے اس کائنات دے اندر جلوہ گار ہوئے نے, میرے آقا دنیا تے تشریف لے آئے نے. اے دائیاں ساریاں قرب و جوار تو آئیاں نے. اللہ اکبر اللہ. سونے نبی دی آمد اے دائیاں مکے دے رواج شہران دا رواج سی عرب دا. دائیں بائیں پنڈاں دے ہاتھاں تو دائیاں آ کے بچیاں نو لے کے چلیاں جاندیاں, پنڈاں اندر دے ہاتھاں اندر نشو نما کر دیاں, دودھ پلا کے مزدوریاں لیندیاں. اللہ اکبر اللہ. آج بھی جناب اے پورے عرب دے اندر تماں پہ گئیاں نے. اوے کون آیا دنیا اندر تے گلی گلی پیاں دہائیاں, جنوں حاصل کرن دی خاطر تے مکے وچ آئیاں دائیاں. ابراہیمی گلشن اندر عجب بہاراں آئیاں تے آزم لال حلیمہ لے گئی, ہاتھ مال دیاں رہ گئیاں دائیاں. دائیاں آ رہیاں نے اے مکے دے اندر, ہر علاقہ مکے دے جتنے بازار گلیاں نے سارے بچے لے کے اے دائیاں گئیاں. بعد مورخین نے لکھے ہے کہ میرے آقا دے بھوے تے سردار عبدالمطلب دے ڈیرے تے اے دائیاں آندیاں سونے نبی دا کر پوچھ کے اور آقا دے باپ دی وفات دی خبر سن کے اے واپس چلیاں جاندیاں. اس کروں کی ملنا ہے, آسمان تو آواز آئی, اوے مکے دیو دائیو میں تواڈے مقدراں دے اندر تواڈے بختاں دے اندر اے شان لکھی نہیں جڑی شان حلیمہ دے مقدر اندر لکھ دیتی ہے. حلیمہ اپنے اے بنو سعد قبیلے دے اے علاقے دے وچوں آئی ہے, لاگر تے کمزور سواری ہے. اے مکے دے اندر تلاش کر دیاں پتہ چلے سارے بچے دائیاں لے کے جا چکیاں نے. ایک یتیم محمد عبداللہ دے کر دے اندر پیدا ہوئے ہے, عبد المطلب دا پوتا ہے, او اپنے کر اندر ہے, باقی بچے تے دائیاں لے گئیاں نے. اللہ اکبر اللہ. سیدہ حلیمہ سعدیہ دے مقدرہ نے ساتھ دیتا, مقدر جاگ پہ پاگ جاگ پہ پاگ چمک پہ حلیمہ سعدیہ دے. آواز آئیے حلیمہ آ جا, عبد المطلب دے ڈیرے آ جا, عبداللہ دے کار آ جا, اس مکے دے یتیم نو لے جا. میں تیری عظمت دے ڈنگے اس کائنات دے اندر بجا دینے نے. آج اس روئے زمین تے بڑے بڑے علامے, بڑے بڑے جناب علم والے, بڑے بڑے محدث, بڑے بڑے مفسر اس کائنات دے اندر موجود نے. رب ارض و سما دی قسمیں کسے
किसे खतीब दे कोलों इन्हां मक्के विच हलीमा सादिया तो पहले आन वालियां दाइयां दा जिक्र नहीं सुनिया, किसे दा नाम तक नहीं सुनिया। हलीमा तेरे मुकद्दरा तो सदके ते कुर्बान जाइए, सारी कायनात दियां सरदारियां हलीमा तेरी जुद्दी दी धूड़ तो कुर्बान कर देइए। तेरा नाम अज ए बड़े बड़े चौधरियां दे घरां दे अंदर बड़े तो बड़ा जवान बुढ़ा हत्ता के 8-9 साल दे बच्चे नूं भी पूछो ना सरकार दी दाई दा नाम की है ते ओ भी दसेगा हलीमा सादिया रजी अल्लाह ताला। कह दियो रजी अल्लाह ताला अनहा मेरे पाक पैगंबर दी दाया मोहतरमाए। मेरे पाक पैगंबर नूं जिस वेले इन्हें मक्के दे अंदर आके वेखे यतीम मुहम्मद बाकी है अपने खामद हारस दे नाल इन्हें मुलाकात कीती, ओदे नाल मशवरा कीता ते हारस आंदा हलीमा वेले जान नालों ते ठीक है ना, चलो कुछ ना कुछ लैके जाने आ। अल्लाह अकबर अल्लाह ले आ। हलीमा लैके आई। जिस वेले मेरे नबी दा चेहरा तकिया ते बाग बाग हो गई है। हलीमा फरमांदियां ने मैं सोने महबूब नू अपने हाथां दे अंदर उठाया, भुखां दी वजह तो, कैद सालियां दी वजह तो, फाकियां दी वजह तो मेरा जिस्म लागर ते कमजोर हो चुकिया सी। मैनू इंज लग्या जिवें मैं अज नवें सिरे जवान हो गई हां। शेरनी वाली ताकत मेरे अंदर आ गई है। अपनी असवारी दे उत्ते बैठाया। हलीमा सादिया रजी अल्लाह ताला अनहा फरमांदियां ने सवारी भी दौड़ां लगानियां शुरू कर देंदी है। अम्मा जी आमना सलामुल्लाह अलैहा ने हलीमा सादिया नू फरमाया सी नी हलीमा मेरे बेटे मुहम्मद नू यतीम समझ के छड़ ना जावी। नी हलीमा अल्लाह तेनू बड़े भाग लावेगा, अल्लाह तेनू बड़ियां बरकतां देगा। तेरे घर विच ए सुकियां खजूरां नू उगावेगा। मक्के दा यतीम तेरे इजड़ चरावेगा। इनू समझी तू ए आमिना दा लाले टोला नूरियां दा अज तेरे नाल नाले नी हौले हौले आन वालिए भाग जाग पैनी तेरे पिछे पिछे आन वालिए। नी तू ते रब दियां रहमतां नू लुटिया, नी तू ते रब दियां रहमतां नू लुटिया। दाइयां सारियां दा मान तोड़ सुटिया। नी सोने नू गोदी विच चान वालिए भाग जाग पैनी तेरे पिछे पिछे आन वालिए। ते अरशां उत्तों सादिया नू देन पै मुबारकां। आसमान दे फरिश्ते आवाज़ां आ रहियां अरशां उत्तों सादिया नू देन पै मुबारकां। अरशां उत्तों सादिया नू देन पै मुबारकां। आखरी रसूल दियां होइयां तेनू ज़ियारतां। इस हाशमी घराने दे यतीम नू तोड़ों भेजे होए दिलां दे हकीम नू सवारी उत्ते बैठान वालिए भाग जाग पैनी तेरे पिछे पिछे आन वालिए। ते होया किए मुड़ गई ज़ईफ़ी आया मौसमे बहारे। मुड़ गई ज़ईफ़ी आया मौसमे बहारे। इस हाशमी दे हत्थां विच सवारी दी मुहारे। दाइयां सारियां नू इन्ने घट जावना
جد ہاشمی نے مہارا نو ہلاونا نی ایویں گھبران والیے بھاگ جاگ پینی تیرے پیچھے پیچھے آن والیے تے آواز آ رہی ہے او یاد رکھ روزی دی سلامی تینوں مل گئی کملی والے آقا دی غلامی تینوں مل گئی یاد رکھ روزی دی سلامی تینوں مل گئی کملی والے آقا دی غلامی تینوں مل گئی حوراں تیرے نال نال پیاں آندیاں سونے دیاں صفتاں پیاں گاندیاں نبی نو جھولا جھلان والیے بھاگ جاگ پینی تیرے پیچھے پیچھے آن والیے حلیمہ سعدیہ دے جسم دے نال میرے پاک پیغمبر علیہ السلام دا وجود اطہر جس ویلے لگے ہے اللہ نے حلیمہ نو مقدران دے اندر جسم دے اندر توانائیاں دے اندر رزق دے اندر برکتاں فراوانیاں عطا کر دیتیاں حلیمہ دی سواری ایک گدی جدے تے میرے پیغمبر نو لے کے گئی ہے ایک گدی بھی دوسریاں دائیاں نو چھڑ کے چلی جاندی ہے مجسمہ برکات میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رب العالمین نے اس واسطے آقا نو شان عظمت عطا فرمائی ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا تاکہ کائنات والے سونے محبوب دیاں صفتاں ویکھ کے آقا دیاں شاناں تے عظمتاں ویکھ کے آپ دے معجزے ویکھ کے آپ دے کمالات دیکھ کے آپ دیاں برکات دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جان دین اسلام کائنات دے اندر غالب آ جائے اور یہ ساری انسانیت جیڑی ہے جنت دے رستے تو جیڑی بھٹکی ہوئی ہے اللہ دی جنت دے حقدار بن جائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین